انسان کا امت اوکھی تھی سی محبوب صدقہ پیدا کرم نوازی اینج کرنا پیا بلہائے ضرور ہم نیکی ہیک کرے سن لکھے سن چاہا جے تک گناہ کر رہا سن لازا پار انتظار کرے سن مدکار صدقہ تے محمد مصطفیٰ دا توبہ چا کرن لکھ سا گناہ میں کو ول مٹاون دا کھاتا بھی رکھے سا چا جیڑا تے کو محبوب جان کے میں کو اللہ جان کے توبہ چا کرے سی ایک توبہ دے صدقے پچھلے سارے گناہ میں کو معاف کر چھوڑے سا توجہ ہے جا کہنا اور بے شک سائیں دے اتے سائیں دی امت تے ڈاڑا تولن تے آونجے تا بولن نہ دے وے رولن تے آونجے تے سنبھلن نہ دے وے مگر صدقہ مصطفیٰ دا کرم نوازی ایسی فرمائی سی جے وضو فرض چکیتے سی نماز دے واسطے مطا کوئی بندہ سوچے وہ جو تقوی دی اینڈ تھی گئی ہے عبادت تا مشروط تھی گئی ہے مگر اے جنی کرم نوازی تے فرمائی اس چاہ جو نہیں قیامت دے فرمایا جیڑا وضو والے آزاد گھنتے آسی جیت جیت دنیا تے پانی پھریدہ ویسی معیشت سے میدان جو پہنچی جیت جیت وضو دا پانی پھریا ہو سی او جا چودوی دے چند ذکار چمک دی ہو سی توجہ ہے کہنا بار بے شک امت تے ڈھیر بار کیا شراب حرام ہے سیاں من کیوں شراب حرام چھوڑ دیتی سے لجپال نبی نے فرمایا کوئی نہ تھائیں بھنو تھائیں امت پریشان دھومن نل پاک ہونی دھومن نل پاک بھنو لجپال دا حکم ہے یا رسول اللہ بھن چھوڑے سے تھاں تھوڑے ہم وقت اوکھا ہاں غربت دا حال ہے تھاں بھن چھوڑے سے بار تھے امت دوتے رب ایدہ بار پیا دے دے مگر صدقہ سید الانبیاء دا حکم اینجھا نازل تھے جیڑا پانی دے گلاس کو چاہ کریں پیسی صرف پانی کو دیکھ کے پیسی سنت مصطفیٰ تے عمل کرسی جدو خدا تھاں بھنوے دا پائے ادو خدا تھاں رحمت نال بھرے دا بھی پائے توجہ ہے نا کہنا پانی دیکھ کے پیونا سنت ہے جیڑا ہی سنت تے عمل کر کے پانی تا اوے پیونے سی مگر گلاس کو دیکھ کے پانی کو دیکھ کے جڑا پیسی رب جی انہوں تھاں بھنوے دا پے انہوں صدقہ سونے محمد دا سارے کاسے بھی رحمت نال ڈٹوے دا پے توجہ ہے کہنا بے شک امت دے اتے بار ہے تقوی دی انتہا دے اتے امت پہنچی ہے بے شک ہے کہ رب نے فرمایا کہ جہاد فرض تھی چکے نکلو تے بھیڑو جیملے نکلن لگن بھیڑن لگن سوچن لگن مہنگیوں پچھوں پوتر دا کیا تھی سی مہنگیوں پچھوں دھی دا کیا تھی سی مال بنائیوں جائداد دا کیا تھی سی کھچا پھرک گئے پچھو لہے سی کون تے چڑے سی کون اے بار ڈھیس رہا جیڑا کانڈ دکھا کے بھائی سی سادہ کوئی نہ ہو سی جیڑا میدان چھوڑتے بھائی سی سادہ کوئی نہ ہو سی جب اے جنا بار نازل تھے نال رحمت دا امبار نازل تھے جائے کانڈ نہ دیتی سینہ تان کے کھڑ گیا ادو خون دا قطرہ ڈھانسی ادو رحمت دا رحمت دا نہیں پیا باسی توجہ ہے کہنا جے امت تے بار آئین تے رحمت دے بھی امبار آئین جیڑا جو کانڈ دے تے بھائی سینہ سید الانبیاء دے صدقے میدان دے وچ کھڑسی میدان دے وچ جلسی خون دا قطرہ زمین تے بعد چلک سی رب تمام ہوئیتا ہوں جا پہلے پورا فرما چھوٹا سی توجہ ہے کہنا بارتا اوکھے ہیں بارتا امت تے اوکھے ہیں مگر نال رحمت دا بھی سمندر بے بہائے 70 سال گناہ کر کھڑا مگر رحمت دا امبار اتنا ہے لکھ دا ایک ایک بیٹھے لکھ دا ایک ایک بیٹھے ان دا ایک ایک بیٹھے مگر 70 سال تو بعد جو خیال آئے آنکھ دے بھی جو ایک ہانچ جو رٹھی ہے لکھی ساری سمندرہ دے برابر سیہی کلم چلے ہوئے فرشتے دے ایک قطرہ آنکھ دے بھی جو نکتا ہانچ دا ایسا بھاری ہے سارے کلمے دی دوات تے سیہی کو مٹا چھوڑے سی سارے ورکے دھو کر انصاف کر چھوڑے سی بار امت تے ڈھیسا رہن مگر رحمتی تے اتنا ہے بار امت تے ڈھیسا رہن ایک 60 سال گزارتے گناہ مندی دل دل دے وچ مگر جنہاں سید الانبیاء دے سامنے آئے فقط چہرہ مصطفیٰ جو لٹھس رب چہرہ مصطفیٰ دے صدقے پچھلے سارے معاف کر چھوڑیں اگو حسن دا وعدہ بھی فرما چھوڑیے جنت دا گھر بھی دکھلا حدیث مبارکہ پڑھئے وقت بہت مختصر ہے آنکھوں تا ترجمہ سناما چاہتا اول ما یقضا بین الناس یوم القیامت فی الدماء بخاری شریف موجود مسلم شریف جی موجود اکثر کتب احادیث دے وچ موجود تے راوی بھی ایسا ہی
نہ کہیں انہیں بارے کلام کیتے نہ کائنات تے کہیں کو گنجائش تھئیے اپنے بھی آکھے سادے کے پرائے بھی آکھے سادے کے جنہ نام حضرت عبداللہ ابن مسعود جن نبی صحیح دے پچھو نماز پڑھن دیواری ہے یہ جوان صف اول دے بچ ہاں جے میدان دیواری ہے یہ جوان صف اول دے بچ ہاں سفر دا بھی ساتھی ہے حضر دا بھی ساتھی ہے مسجد دا بھی ساتھی ہے میدان دا بھی ساتھی ہے جنی زبان تو غلط کریں نہیں لکھتا صادق تے سچے پیا قرآن دائی محافظ ہے سورہ محمد دے فرمان دائی محافظ ہے حضرت عبداللہ ابن مسعود نبی صحیح دا صحابی جے کو نبی صحیح نال پیار ہے نبی صحیح کو جینے نال پیار ہے یہ حدیث مبارکہ دے راوی سیدنا عبداللہ ابن مسعود تے بخاری شریف جی موجود تے مسلم شریف جی موجود تطبیق بھی دے سا مسئلہ بیان کرن تو بعد مگر پہلے مسئلے کو سن وال پچھو میں جس ویسا بھی تطبیق کیا ہے پریشان نہیں تھی بنا حدیث مبارکہ اول ما یقدا بین الناس یوم القیامت فی الدماء حضرت عبداللہ ابن مسعود فرمائے پہن کہ رب دے حبیب نے فرمائی کہ نہیں قیامت دے سب تو پہلے جڑا حساب کیتا ویسی فیصلہ کیتا ویسی سوال کیتا ویسی وہ ہے مظلوم دے خون دا بڑا توجہ ہے موضوع بڑا حساس ہے موضوع بڑا حساس ہے تے موضوع بڑا سمجھن دے نال تعلق رکھیں دا ہے اول ما یقدا نہیں قیامت دے رب جڑا پہلا فیصلہ فرمے سی کیڑی شاید دے بارے فیصلہ فرمے سی خون دے بارے فیصلہ فرمے سی مظلوم دے خون دے بارے فیصلہ فرمے سی جبکہ اے بھی حدیث مبارکہ ہے پئی جو سب تو پہلے حساب سوال نماز دا تھی سی حدیث مبارکہ یہی آگیا جو سب تو پہلا سوال نماز دا حدیث مبارکہ اے بھی آگیا جو سب تو پہلے سوال خون دا کہیں دی نماز دا حساب میرے ڈاڈے دی نماز دا حساب میرے کیوں توجہ ہے بڑا ہر توجہ کرے سنے جملہ سمجھا سکتا میرے ڈاڈے دی نماز دا فوت تھی گئے انہا حساب میں نے انہیں کہیں دی نماز دا سوال کہیں دی نماز دا حساب میرا زمانہ 60 سالہ زندگی میرا مکان فلان تہاری زندگی دا زمانہ گری سی کہیں دا 70 سالہ کہیں دا 80 سالہ وہی زمانے دی نماز جڑی تیرے مکان دے وچ تیری ذات نال متعلق اون دے بارے سوال تھی سی نہ کہ پچھلے دا سوال خون دا پہلا سوال کہیں دے خون دا توجہ ہے میرے نادے دے زمانے دا کوئی خون دا حساب میرے سب اوہ زمانے دی نماز دا سوال جن دے وچ میں موجود اوہ زمانے دے خون دا سوال جن دے وچ میں رب دا حبیب سچ فرما گئے حدیث او بھی سچی ہے حدیث اے بھی سچی ہے تطبیق سنچا جائے میں رب رحمت تمیم سامن تے آسی جائے میں جزا دے من دا بیلہ تے وقت آسی سب تو پہلے جزا دے سی نماز دی تے جائے میں جلال تے کہاری تے سزا دا بیلہ آسی سب تو پہلے سزا دے سی خون نہ حق دی جائے مظلوم دا خون وہائی جائے کہیں دا قتل کی دے سی سزا دے بیلے مظلوم کو پہلے سرے سی جزا دے میلے نماز کو پہلے سرے سی زمانے دی نماز دا سوال زمانے دی خون دا سوال زمانے دی نماز دا سوال زمانے دے خون دا سوال میرے زمانے دی نماز 5 وقتہ میرے متعلق میرے خون دا سوال میرے زمانے دے متعلق مظلوم دے خون دا سوال سب تو پہلے تھی سیا اتھائی جملہ تھوڑا جا عشق دا دے سیدہ پیا رب جے جزا دے وردے آسی نماز دی پہلے عطا فرمے سی جے سزا دے وردے آسی خون دا حساب پہلے گھن سی کربلا دے زمانے دے بجو خون اڑائے کربلا دی دھرتی دے مدہ کوئی اس وقت سے سمجھے کہ پہلے حساب زکاة تا تھی سی پہلے حساب جنہ معیشت تا تھی سی پہلے حساب جنہ سلوات تا تھی سی مدہ کوئی اس پہلے دا بندہ گمان دے میں چھوڑے کہ پہلے سوال تسبیح تا تھی سی پہلے سوال ذکر اذکار تا تھی سی نا زمانہ کربلا دے میں پہلے سوال خون حسین تا تھی سی خون عباس تا تھی سی
زمانے تے مظلوم کربلا دے خون دا سوال تھی سی حدیث دے مطابق تے ہون تھوڑی توجہ نہیں جیڑے پرانے سونا انہوں کو پتے پیر کدو بلیں دے میں بفضل خدا اللہ دا حکم تھا لکھا سلام میرے پیر و مرشد بابا خادم حسین رضوی تے لکھا سلام پیر و مرشد سیرانی بادشاہ تے لکھا سلام کی بلا پیر و مرشد حافظ جی تے تربیت ایسی فرمائی نے بابو کری بندے دے منہ دو دیکھ کے گال نہ کرے اے منہ والے دا منہ ہوئی جیندہ منہ ہوئے ان دے منہ دو دیکھ کے گال اور جو ہے جگہ ہے خدا دی قسمیں آج ہی خدا پھڑکا سکتے بھگا سکتے میری ذات میری اوقات کیا ہے میں جس سلسلے نال تعلق رکھتا ہوں فقط ہکا ذات ہے میں ذرہ بے نشان اگر کسی کا نشان ہے تو وہ گنبد خضرا کے مکی کا ہے میں اس کو تیرے نام سے تعبیر کروں گا وہ پھول جسے قربت شبنم بھی گرا توجہ ہے جگہ ہے نا مظلوم کربلا دے خون دا حسابوں زمانے فی زمانہ سوال تے حق کے سونے مصطفیٰ دا متہ کوئی سمجھی بیٹھا ہوئے جی اتھا جول کے حساب تھی سن معیشت دے معیشت بعدچ معاملات بعدچ زکاة دے بارے میں کہیں کھڑا پہلا سوال ہوتا ہے کہیں شاید دے بارے نہیں آئے کھڑا فقط دو چیزاں جزا تے حوالے نال نماز تے سزا تے حوالے نال پہلے خون مظلوم فی زمانہ جو مظلوم دا خون پیا ڈھان دئی فلسطین دے وچ جو ماما دے پیٹ دے وچ بچے مردے پہ ہیں ہک کی عمارت دے تلے 1500 بچہ ڈھان دے عمارت تاپ میں دی ہے آج قبرہ کھٹن والا کوئی نہیں ہے قبرہ کھٹیں دن ہیک متفنا رہ دن پچھو 100 بیا تیار تھی میں رہی متہ سمجھے کربلا دی دھرتی مر گئی ہے متہ سمجھے جو کربلا دا سبق مر گیا ہے متہ سمجھے جو یزیدی دا شمر تے منن والے مر گئے ہیں متہ سمجھے جو حسینی مکہ ہیں نا رحمان تے منن والے کل بھی شیطان تے مقابلے کھڑے ہیں لیس لک علیہم سلطان الا من اتبعک من الغاوین رب تے قرآن پہلے فیصلہ فرمائے ازل تے بچے والے شیطان نے کہا میں ہر عمل کروے سا میں انہیں کو گمراہ کرے سا میں اپنی سلطانی انہیں تے قائم کرے سا رب اسے ویلے فرما دیتا بدبختہ ونج دنیا دی ہر طاقت لے سہی خون تے بچ بڑھ بنگی جسم تے بچ بڑھ بنگی دل تک تے راستے دکھا چھوڑے سا مگر ساڑا اے وعدہ تھی گیا لیس لک علیہم سلطان سلطان تے کوئی نہ منے سی سلطانی یا محمد مصطفیٰ دی راسی یا خدا دی راسی لیس لک علیہم سلطان تے کو سلطان کوئی نہ منے سی تے اللہ دے حکم دے نال اساں اے پیغام دنیا تک دے دے راسوں خدا کرہی تے ساکو طاقت دے سی جو فلسطین دے مظلوم مسلمان ہے اساں بھی مدد کرے سو فی زمانہ اگر کوئی سمجھ دائے سیاستدان ہوئے یٹ ہوئے میاں جی ہوئے حافظ ہوئے کاری ہوئے سیاستدان ہوئے ملک ہوئے خان ہوئے سید ہوئے یام ہوئے دنیا دا کوئی بندہ ہے سونے مصطفیٰ دا فرمان عبداللہ ابن مسعود دے کنو روایت بخاری شریف دی حدیث مبارکہ مسلم شریف دی حدیث مبارکہ دل تے نقش کر گھن اپنے زمانے دے وچ جو اس وقت خون پیا وہاں دے مظلومے دا اوہی فلسطین دے مظلومے دا خدا ہی دے بارے تیرے کنو سب تو پہلے سوال کرے سی دسا مظلوم دے پاسو کھڑا ہمیں کہ ظالم دے پاسو کھڑا ہمیں یہ حدیث مبارکہ چونکہ موضوع ہے تھوڑا جہاں خوش کے اور چونکہ مزاج دے خلاف ہے جبکہ استادی میں تو کوئی عرض کرا میں پہلی دفعہ حدیث مبارکہ خیر پر سادات بیان کی تھی میں تو یہ ایک بندے نہیں تھے ہوا کہ جی میں تو فارسی سے یہ پڑھتا آ رہا ہوں کہ پہلا سوال تو نماز کا ہے آپ یہ کہہ رہے ہیں میں کہ کیڑی کتاب فارسی نہیں پڑھی ان سے میں کو کتاب نسایا میں کہ بھائی کتاب بات جہن میں جڑی تے کو کتاب بیٹھا نسایا وہ بخاری تے مسلم ہی اور اوکو تا شیخ سادی لکھ گئے کہ نماز دا سوال پہلے ہے ایک او لکھ گئے جڑا شیخ سادی دے مرشد بھی استاد ہے جو ہے جگہ ہے نا حضرت عبداللہ ابن مسعود میں کوئی اپنی گال نہیں نسینا پیا میں اودی گال نسینا پیا جائے نسائے کے قبر ہے میں اودی گال نسینا پیا جائے نسائے کے خدا ہے وہ مصطفیٰ فرمینا پہلا سوال مظلوم دے خون دا ہے اے مسلط تباوڑ اللہ حاکمہ اے مسلط تباوڑ اللہ لوگو اے اپنی پرچی دے نالی نہ بدبختہ کو اپنے اتے
مسلط کرنے والے ہو خدا دی قسم تہاڈے زمانے دے وچ سب تو پہلا سوال فلسطین دے مظلوم دا تھی سی معیشت دا سوال بعد وچ ہے ملک تے ریاست دا سوال بعد وچ ہے مظلوم دے خون دا سوال پہلے ہے سبحان اللہ کہ ناراض کہنے میں سارے ایک باری نعرے دا جواب دیوا تاجدار ختم نبوت اللہ دے حکم نال ناراض کوئی کہہ نہیں ماویں چلو دل دی گال تے دل نال ایک باری بلا زور نال نعرہ سنو تاکہ میں کو پتہ لگے جو نبی صلی دا فرمان سارے عاشقے تک پہنچ گئے جاگتے بیٹھن میں سیدنا عبداللہ ابن مسعود دی بارگاہ ناز دے وچ عقیدتاً اج دی حدیث مبارکہ پیش کیتی ہے یا اللہ اس فرمان تے قرآن دا ثواب حضرت عبداللہ ابن مسعود دی روح کو پہنچا فلسطین دے تمام مظلوم مسلمانے دی معصوم اصغر دی طریق تے ریت تے چلن والے انہیں بالے دی روح کو پہنچا اللہ صدقہ انہاں شہیدہ دا جنہ دا خون زمین بعد ڈٹھے سمانے دی ساری ولایت بعد ہے تقوی بعد ہے مظلوم دا خون پہلے ہے یا اللہ اس خون مبارک دے صدقے اساکو غیرت فکر تے سوچ نصیب فرما امت مسلمہ کو ایسا کوئی حاکم نصیب فرما جیڑا وقت یزید دے نال متھا پاوے فلسطین دے مظلوم مسلمانے دی مدد فرماوے تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد توجہ ہے کہنا ایک بھئی حدیث مبارکہ سناما چاہتا آپ علیہ السلام نے فرمایا کہ بظاہر زمانے کو یہ لگدا پائے بظاہر زمانے کو وَوَضَعْنَا عَنْكَ وِزْرَكَ الَّذِي أَنْقَضَ ظَهْرَكَ ایک کوئی بندہ ایویں ویندہ پہ ہوئے تا کوئی قرآن ٹکر بنی کوئی ویندہ پہ ہوئے تے ایشو سورہ مبارکہ دا ورکہ تفسیر دا کو لفظ بنی تو پڑھ کے نے کو سمجھ ناسی بھی تھیا کیا ہے کو سمجھ ناسی بھی تھیا کیا کیوں وہ اس وجہ کرتے کہ تفسیر اگوں پچھوں ساری سیاق سارا سمجھ سے تے پتہ لگ سی کہ بار تو مراد ہے کیا نبی صحیح تے کوئی بار نہیں بار ہاں کہ امت دا کوئی بندہ آپ ایک صحابی دے کنو گئے تھے صحابی دی رخصت تھی فوت تھی گھر والی رومن لگتا یا رسول اللہ یہ کہتے تھے میں کیوں عرض کی دی یا رسول اللہ این دی تیاری ہے میدان دی این دی تیاری ہے جنگ دی اے تا تلوار کو دھارا نہیں بیٹھا اے تاہتا بیٹھا میں نبی دے دشمن نال بھینڈے اے تا عرض بیٹھا کرنا رب دی بارگاہ جے ربا سید الانبیاء دے صدقے میں کو شہادت دی موت نصیب فرما تلوار میری گردن تے ہوئے ظالم دا ہاتھ ہوئے میرا خون بڑھے جو میں رب کوئی دے گنا رب دی جنت میں یہ خون بعد ہے جنت پہلے نظر دی توجہ ہے جگہ یا رسول اللہ ایتا فوت تھی گیا بسترے دے میدان تے گیا نا شہادت تو تھی گیا محروم لجپال نبی نے جے تلوار تے تلے ہے جے تیر تے تلے ہے بار ضرور ہے مگر کرم نوازی دی انتہا کر دیتے سید الانبیاء نے آپ نے فرمایا سن گن تو سمجھ دیئے کہ جڑا تلوار تلے آوے تیر تلے آوے اوہ شہید ہے سن گن جیڑا اس نیت دے نال رخصت تھی نا پیار راستے اس موت آگئی او بھی شہید ہے آتے جیڑی ماں بال کچھ نمیں دے ہوئے دنیا تو رخصت تھی اے بھی شہید ہے امت تو بار مصطفیٰ نے اتنا ہٹا چھوڑے فرمایا ماں بال جمع ونجے بل چالی دیوارا تک اگر کو موت آگئی چلیے دے اندروں فرمایا او بھی شہید ہے جو ہے کہنا بار ہے سارے ہن امت تے مگر دیکھتے سی سونے مصطفیٰ نے لہائی کی گئے بات ہے سارے ہن مگر فضیلت اتنا رہتی ہے تقوی رہتا ہے اتنا قوم کو اپنی امت کو کہ اگر امت بار دے تلے ہے تو بل خدا نے روحانی طاقتہ بھی ایسا دیتا ہے جو نہیں قیامت دے خون دے وچوں خوشبو آسی کہہ دے مظلوم دے خون دے وچوں خوشبو آسی کہہ دے شہید دے کیڑے شہید یہ جنہیں فلسطین شہید یہ مظلوم جنہیں دوتے نہیں رات بمب کھڑے بس دن ساری قوم کیا دیا آپ نے اسرائیل کے خلاف بات کی ہے اوہ ڈھکو آئینے کو ڈھکو داڑھی آلے کو پگڑی آلے کو میں کہ داڑھی آلے تے پگڑی آلے دی پگڑی تے لتھی ہے سیر تا لت ہے مگر جھک کیا نہیں
داڑھی تے پگڑی والے دا سر نیزے تے چڑھیے تن تو جدا ضرور تھے مگر زبان لاکھ تر لاکھی تے پگڑی والی دی زبان کو چپ کروں داڑھی والے دی زبان کو چپ کروں لکھا سلام زہرہ دے خون کو سانگھا تے چڑھ کے جملے او سنوائن سی وقت کو شرمندہ کیتا سی وقت مہر ثبت کیتی ہے سے کہ زمانہ لکھ پیا کوشش کرے پاک تے داڑھی والا جھک سی کوئی نہ سر لہے تا سکتے نیو نہیں سکتے یہ ریت تا میرا حسین چھوڑ گئے پاکی اہدی اے ہی تے اللہ دے حکم نال جے تک سارے ساہن اسائیں پیغام دے دے راسوں قوم کو غیرت دا سبق سمجھے دے راسوں اول ما یقدا بین الناس یوم القیامہ فت دماء سب تو پہلا سوال یہی قیامت دے اللہ رب العزت مظلوم دے خون دے بارے کرے سی یہی زمن دے وچ نال علی پوری پوچھی جو کھوئے تے سچا نے یوسف کو جائیں سچا سچا جائیں ڈٹھا اوہی حساب دے وے جائیں کٹھا کٹھا جائیں باہر کریں فرات تے ڈٹھے بیٹھا اوہی حساب دے وے جائیں فلسطین تے باپ سچے اوہی حساب دے وے تے جنہیں ڈٹھا او بھی یا اللہ حاکم وقت کو غیرت نصیب فرما وقت سپا سالار کو غیرت نصیب فرما مظلوم مسلمان دی غیبی مدد فرما ملک پاکستان دی خیر فرما ایسے حکمران نصیب فرما جنہیں مظلوم دی مدد فرمامن این ملک دے وچ دین مصطفیٰ کو تخت گھن کے آمن اللہ رب العزت صدقہ سنہ مصطفیٰ دا جو گناہ مندے بار ہیں اس وقت ہاں دے مکھڑے دے صدقے اللہ سیاں گناہ مندے بار اسا تو دور فرما اثر بزرگیں دی قبر دے اتے کروڑ رحمت نزول فرما جنہاں ان نشانیاں پیچھے چھوڑتے گئن یا اللہ رب العزت ان دی آل اولاد دی ان دے خان مادے دی ان دے گھر دی مال دی عزت یا برودی حفاظت فرما جنہاں حافظ قرآن پوترا چھوڑ دے گئن اللہ سیاں ان دے علمچ حلمچ برکتہ نصیب فرما مزید اکتے قرآن دی دولت عام کرن دی توفیق عطا فرما آمین وما علینا الا البلاغ المبین